کہ مرزا بیدل فرمایا کہ موج و کف مشکل کہ گردد محرمِ کارِ محیط۔ موج تے جھگ بڑا مشکل ہے کہ سمندر دی گہرائیاں وچ جیہڑیاں چیزاں تلے چھپیاں ہوئیاں ہن، اس دی کوئی ایہہ موجاں تے ایہہ جھگ جیہڑی کوئی تلے دی خبر لیاوے۔ انہاں تلے جانا ہی نہیں، نہ موج نے جانا ہے تے نہ جھگ نے تلے جانا ہے۔ انہاں اتے اتے ہی رقصِ اضطراری ہے۔ اپنے انہاں دا جیہڑا رقص ہے، اوہ وی اپنے اختیار وچ ہی نہیں۔ رقص کر رہیاں نیں اتے۔ انہاں کولوں تلے دا پتہ کرو، تلے سمندر دی تہہ وچ کتنے موتی نیں، کے کے نعمتاں پئیاں نیں، خزانے کے پئے، نہ موج دس سکدی ہے، نہ جھگ دس سکدی ہے۔ مرزا بیدل اس تے نتیجہ کڈھیا کہ عالمِ بے تابِ تحقیق است و استعداد نیست۔ اسی طرح جان کہ دنیا وچ بہت سارے ایسے بندے نیں جیہڑے بڑے محقق بندے نیں، محقق بندے دا شوق ہے انہاں نوں، تے انہاں دی تحقیق دی استعداد اندر نہیں۔ اللہ نے استعداد رکھی نہیں انہاں دی تحقیق دی۔ اوہ کوئی موتی تے کوئی نتیجہ کڈھ کے سامنے لیا سکدے ہی نہیں۔ انہاں دا دماغ ہی اس طرح دا نہیں، جس طرح موجاں دا ایہہ طاقت ہی نہیں کہ اوہ تلے جاون، تحقیق کر کے تلے دی چیز دی خبر لیاون۔ تے موج، کف، جھگ جس طرح تلے جا کے نہیں دس سکدیاں، اس طرح بندے بڑے شوقین ہن، اسی وی محقق بناں، لیکن انہاں دی استعداد ہے ہی نہیں کہ اوہ کوئی موتی کڈھ کے آنن، نہ انہاں تلے جانا تے نہ انہاں کجھ لیانا۔